شبیر سویٹ تے۔ ہاں جی۔ اس وقت موجود آں شبیر سویٹس تے جی۔ ماشاءاللہ ایہناں دا اک معیار اے۔ کنے کو سیانے بابا جی؟ تسیں باجی لینا کی اے؟ تسیں سیانے مطلب ایتھے۔ تسیں ایتھوں کوئی کھان والی چیز لوو، سوئیاں اسیں اپنے ڈبیاں نوں لانے آں۔ اوہو، پہلے پیسیاں دی گل کر لو، ہے جے کول کہ نہیں؟ پیسے نہیں ساڈے کول۔ بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم جی، کی حال چال نے تہاڈے؟ امید کرنے آں جی تسیں سارے خیریت نال ہووو گے۔ اچھا جی، اج اسیں آئے آں حافظ آباد قتل گڑھ چوک، ایہہ جیہڑا جی حاجی محمد شبیر، شبیر سویٹ تے۔ ہاں جی، حاجی امجد شبیر صاحب جی دے آنر نیں، ٹھیک اے۔ تے ساڈے بڑے اچھے دوست نیں، دکان بس ہوئی اے۔ میں سنیا ایہناں دی رس ملائی بڑی مزیدار ہوندی اے۔ اچھا، اوہ ہووے۔ ایہناں دی کھا کے جائیے۔ بس دکان ہی اے نا، پکی گل اے۔ دکان اے نا، بورڈ اودھر لگا اے۔ ٹھیک اے۔ مان صاحب، ہو سکدا نا دکان بدلی ہووے۔ آہ مان صاحب، ایہی نیں۔ السلام علیکم بھائی۔ اوہ تسیں اوس سائیڈ تے لگایا تے بیکری ایس سائیڈ تے بنائی اے، کی سسٹم اے؟ اچھا، شفٹ کیتی ہوئی۔ بورڈ نواں بندا پیا اے۔ اوہ بڑے پرانے پرانے لوک کسٹمر نیں، ایویں نہ اوہ نہ ہووے کہ بورڈ نواں بن رہیا اے، اس کو سارا۔ صحیح اے، ٹھیک اے۔ مان صاحب، ایہناں دی رس ملائی بڑی مزیدار ہوندی اے۔ بندہ ہی نال نال آؤ نا سیانا جیہا۔ ہاں۔ نہیں، پچھے نہیں پینا سی فیر، ہاں۔ ایہہ سیانا بندہ بھائی اے۔ کنے کو سیانے بابا جی؟ لینا کی اے؟ تسیں سیانے مطلب ایتھے عقل مل لینی اے۔ پرانے گاہک۔ پرانے گاہک، تسیں عقل مل لینا اے، تسیں جیہڑی شے لینی اوہ دسو۔ بابا، پہلے گل تے صحیح کر لے۔ تسیں دسو لینا کی اے؟ کی کی ملدا ایتھے؟ ایتھے سب کجھ مل جاندا۔ سب کجھ مطلب سب کجھ۔ ہاں جی۔ چلو فیر دو سنگل دے دیو، دو گاواں دیاں مورتاں دے دیو۔ تسیں ہارڈویئر والی دکان تے نہیں آئے بھین میری جی، ایتھے بیکری توں جیہڑی چیز لینی اوہ لبھے گی۔ بابا جی، جنہاں ہر شے ملدی اے۔ ہر شے مطلب ایہہ تے نہیں کہ ہن جا کے اوتھے دھیان میں اوتھے ہارڈویئر دی دکان تے لے جانا۔ بھائی، ایہہ کیویں دا سیانا بندہ تسیں سانوں دتا اے؟ ایہہ کوئی بحث کری جا رہیا ساڈے نال۔ بہہ کے نہیں چٹے ہوئے میرے باجی، ایتھے اندر ہی بیٹھا ہوندا میں۔ اوہ بھائی نے کہیا میں ساڈی دکان توں ساریاں توں سیانا بندہ ایہی۔ کسٹمر جیہڑا اوہناں نوں تسیں ڈیل کرو، تسیں کیہڑی گل نال کر رہے ہو؟ بسم اللہ کریے جی، بسم اللہ کریے۔ دسو بھین جی، کی لینا جے؟ بسم اللہ نہ کر، ملدا کی ایتھوں؟ سب کجھ ملدا اے، مٹھیاں چیزاں نیں، بیکری اے، کوئی کیک لوو، کوئی مٹھیائیاں لوو۔ اچھا ماما، بحث نہ کر، دو گلاس روہ دے دے۔ چیزاں ملدیاں نا، تے فیر دو گلاس روہ۔ جا پترا، ایہناں نوں اوتھے مکھیاں جتھے زیادہ ہوئیاں، اوتھے لے جائیں۔ نہیں بابا، کی مطلب تیرا مکھیاں والے، ادھر مکھیاں والے گاہک لگوانے؟ بھاجی، تسیں بیکری تے آئے، بیکری والیاں چیزاں پچھو تسیں۔ ہن اوتھے مطلب روہ دے تے کیہڑی ریت تسیں گندے ایتھے لگے ویکھ لے نیں، آہ جے کیک جے، مٹھیائیاں، برفیاں۔ لوچیاں مل جاندیاں؟ لوچیاں ملدیاں نیں؟ کیہڑے پنڈاں چوں آ گئے؟ لوچیاں کی ہوندیاں نیں؟ مینوں ایہہ سمجھاؤ فیر۔ بابا، لوچیاں توں کدی فروٹ نہیں کھادا، لوچیاں؟ لیچی ہوندی اے، لیچی۔ اوئے، تے ساڈے تے لفظ ٹھیک آ گئے۔ ماما بنیا کھڑا بلاول۔ ہاں، اسیں تے ٹیوشن نہیں پائی پڑھن۔ پچھوں سکھ کے آؤنے ہن لفظ۔ ایڈا تاں میں ٹیوشن ماسٹر کتے۔ اچھا، جو لینا جے بھائی، اوہ لو، ایتھے تسیں جنگ نہ چھیڑ کے میرے نال۔ ہور وی کسٹمر بڑے آئے، ویکھو بھائی ہوری کھلوتے ہسن ڈئے نیں، دیکھ دیکھ کے۔ اسیں وی کسٹمر۔ کسٹمر تے تاں اوہنے وی کر دیا۔ ماسٹر، اک منٹ پچھے ہٹو۔ او بھین میریے، توڑ نہ دئیں وچ، سپ نہیں ڈکے، گلاب جامن نیں۔ تساں جو لینا اے اوہ دسو۔ بھائی دیکھنا نہیں۔ ہاں، ڈھک کے تے انج لگی جیویں سپ گھر۔ اوہ بھائی نوں دوانا نہیں، اپنا بس۔ اوہ بھائی گھر لے لے۔ ایہناں نوں کی کہندے نیں؟ بابا ویکھ تے لین دے۔ ایہہ لو، ویکھ لو بھاجی۔ کی کہندے نیں نا؟ ایہناں نوں کہندے نیں گلاب جامن۔ تے کیہڑے فنی گلاب جامن لا بیٹھے نال نوں؟ ایہہ کجے والے گلاب جامن، تساں کدے کھادے ہون تے فیر پتہ ہوئے نا۔ ویکھ تے انج لگدا جیویں جامن پائے ہوندے۔ بابے نے کوئی فنی گلاب جامن لے لینا، کٹورا پا کے، شاپر پا کے۔ ایہہ کدھرے نس چلے سن بھائی، اتوں پھڑ کے منہ بنھ چھڈے نیں ایہناں نے۔ تساں کوئی پاپڑ ٹافیاں لینیاں نیں، ایہہ بیکری دے ایتھوں اوہو جہیاں چیزاں نہیں لبھدیاں اوتھوں۔ او بھائی، نا فیر اوہی گل کی کردے ہو بھائی؟ ایہناں لے جا پترا اوتھے پراں۔ اک درجن بسکٹ دے دیو۔ اوتھوں لیا کے تے پاپڑ 50 50 دے۔ سامان ملدا نا، اک درجن۔ بیکری والے ایتھے مٹھیائیاں مٹھوئیاں نیں، میں ہن تہانوں اتھوں سنگل کتھوں لیا کے بھائی، درجن دا درجن کہہ گئی اے، بسکٹ دے دے۔ بسکٹ ملدے نیں کہ نہیں ایتھوں؟ بھائی، کلوآں نال ملدے نیں، درجناں نال۔ بھائی، اسیں درجن نال لے کے جانا۔ مال تے لین آئے او تسیں۔ اسیں درجن نال ای لینا۔ ایڈی دوروں اسیں آئے آں، نام سن کے تے اگوں بندہ وی ٹکرے۔ آہندے نیں سیانا بندہ۔ بابا جی میری گل سن۔ اچھا، اوہ نہیں ہیپی برتھ ڈے والی، اوہ کیپ جی، اوہ لیاؤ ہاں بڑا۔ دکھائیں پترا، کیہڑی لینی جے؟ اوہ پیلی لینی جے، کالی لینی جے، نیلی لینی جے؟ دوویں، دوویں کیہڑا طریقہ وکھاندے آ؟ ایہہ پیلے رنگ دی جے، ہیپی برتھ ڈے والی۔ بس ایتھے وال تے ہے نہیں۔ تہانوں کنج سمجھ لگنی، ہور کیویں لگدی؟ یار، صحیح گل تے والاں نوں پانی پئی، گنجے سر تے پا لئی ٹوپی۔ منڈے ساڈے تے وال نہ رہن، اکو اک منڈا ساڈا۔ چلو جی، تسیں پا لو۔ واہ، ماسٹر صاحب، ایہدے نال تے بندہ انج ای ملکہ اے۔ اچھا، ایہدے جگہ بندہ پائے اوہ ددھ شدھ، کلفی بن جاندی کہ نہیں؟ وچ بندہ رکھے۔ بھائی، بچیاں دے ہیپی برتھ ڈے تے ایہہ لوک پاندے نیں، تسیں کیہڑے پنڈوں آئے جے؟ او بھائی، پنڈوں توں آئے تے بلے وی لوک پاندے نیں کہ نا، فلم وچ کھاندے۔ بھئی، ایہہ گتے دی بنی اے، پرنٹ کرا کے تے اُتے لیس لا چھڈی ایہدی، تے اسیں آپ ای گھر بنا لاں آ، پھڑو۔ پھڑو۔ تساں لینا ای کجھ وی نہیں۔ بھئی، اس ویسے بندہ آیا سانوں۔ جوس کیہڑا کیہڑا؟ جوس کیہڑی کیہڑی نسل دا تہاڈے کول؟ جوس دیاں نسلاں نہیں ہوندیاں، کوالٹی ہوندی اے، چنگی ماڑی ہوندی اے۔ چلو بھائی، جو وی ہوندا، تسیں اگوں سانوں سکھان لگ گئے او۔ مینگو دا جوس دا ڈبہ دیو ذرا چھوٹا۔ اوہ پھر سمجھ، پہلے پسند کرو کیہڑا لینا جے۔ کیوں، اسیں کوئی ایتھے کپڑے لین آئے آں؟ مینگو دا جوس اے، کیا اے، کیا دوستاں نوں لیا کے وکھا دو۔ ہاں۔ بھائی، اوہ فریج چ لگے نیں سامنے، جوس وی نیں، بوتلاں وی نیں، تساں جیہڑی چیز لینی اے، تسیں دسو اوتھے۔ یار بھائی، توں لت وڈھی اے یا سنگلی اے توں کر کے؟ کہ توں باہر نہیں جا سکدا، باہر لیا کے وکھا، تیری ڈیوٹی اے۔ اوہناں نے کہیا سیانا بندہ اے، اوہ تہانوں سارا سامان وکھائے گا۔ ایہہ دیکھیا یار، کہ سنگلی تے نہیں اینی کو، نہیں لگدا نہیں ایتھوں۔ اوہ بوریاں چ پا کے کی لٹکایا اوہ؟ بھائی، پریشان نہ کرو، ہور وی گاہک آنے نیں ایتھے، تسیں کیوں مطلب ایتھے سر تے ڈال کے بہہ گئے؟ اوتھے چیک کرو جیہڑی چیز لینی جے، نکا وکھالدا تہانوں۔ اوہ بوریاں چ پا کے کی ٹنگیا تساں؟ اوہ جیہڑے نیں، اوہ کی اے؟ اوہ باجی کیک رس نیں۔ تے انج کون لاندا اے؟ ہور ایہناں نوں کنج لائی دا؟ نہیں، بوریاں چ پا کے لائے ہوندے نیں۔ ہور کی کی ملدا؟ لینی اے کہ نہیں؟ کی کی ملدا تہاڈی بیکری؟ ساڈی بیکری چ باجی آہ بسکٹ نیں بڑی اچھی کوالٹی دے، اور لیز اے، پاپڑ نہیں ہے جیہڑے تسیں کھاندے او۔ اچھی کوالٹی والیاں ساریاں چیزاں نیں۔ اچھا، جیلی جوس۔ ایہدے چ کی جیلی نظر آ گیا بھائی سانوں؟ اوہو، پہلے پیسیاں دی گل کر لو، ہے جے کول کہ نہیں؟ کمال دا۔ یار، تسیں گھنٹہ ہویا 5 روپیاں چیز نہیں لئی تے اتوں کھول کھول کے چیزاں تسیں چیک کرن ڈئے۔ ارے بھائی، نہیں صحیح اے۔ کوئی ہور لاؤ بھائی۔ بھائی، کی کرن ڈئے جے تسیں؟ ایہنوں کھولیا جے تے پیسے دیو۔ بھائی، چیک کیتا اے، کھولیا نہیں آ۔ نہیں۔ چل توں میژرمنٹ کر لے، جنے پیسے ساڈے بندے، اونے پیسے لے لے۔ بھائی، ایہدے پیسے دیا جے۔ اسیں کیہڑا فائیو سٹار کیتا؟ پہلی واری بیکری تے آئے جے۔ کنے پیسے بندے؟ ایہہ پنڈاں والی دکان نہیں اے، ہٹی جیہنوں آہندے ہوندے نیں، اوہ نہیں اے، بیکری جے۔ ایڈی وڈی بیکری اے تے اک جوس دے پیسے نہ لوے تے مر جائے۔ بڑی وڈی بیکری بھائی، لچیاں لگیاں۔ جی، اسیں چھڈن لگے تے اسیں تے فیر بیکری انج ڈھا چھڈاں گے راتوں رات ای لوکاں نوں۔ نہ تسیں کسے نوں درجن حساب نال بسکٹ دیندے او، نہ تہاڈے کول تربوز نیں، نہ کجھ وی نہیں لینا ہے تساں، بس ایتھے گھنٹہ۔ بھائی، ایہہ ویکھن نہیں ڈئے ہوئے کہ مطلب شیشے دے وچ پئیاں۔ ٹکی لگ جاندی۔ جا پترا، ایہناں نوں باہر دا راہ وکھا کے آ۔ ایہناں کجھ وی نہیں لینا، بس پریشان کرنا۔ باہر دا راہ، سانوں باہر دا راہ نہیں ویکھنا، اسیں نکے اقبال آں کوئی؟ تسیں فیر کوئی چیز لوو نہیں تے۔ بھائی، تسیں وی کہندے ساڈے کول تاں نہ گاواں دیاں موڑکاں نیں، نہ سنگل اے، اوہ تاں بند کر کر کے ڈبیاں چ گاواں۔ اوہ ڈبہ کھول گاواں والا۔ آ یار، پچھے پیا۔ باجی، اوہ نہیں پیا یار۔ اوہ وکھا یار۔ تساں کوئی چیز لینی وی اے کہ تساں ویکھنا ای اے سارا کجھ؟ ٹارچاں ملنیاں۔ ٹارچاں ملنیاں۔ بابا، ٹارچاں ای ملنیاں۔ ٹارچاں اساں اپنے واسطے بھائی رکھیاں نیں، کی کردے جے تسیں؟ جدوں لائٹ جائے اودوں اسیں بالدے آں۔ ایڈی وڈی بیکری تے یو پی ایس لاؤ۔ یو پی ایس وی لگا، جدوں یو پی ایس وی لائٹ جاوے تے نہیں کم کردا۔ بالٹیاں وی رکھیاں نیں، ہور نہیں کجھ سامان رکھیا۔ ایہہ فلٹر آ یار۔ اچھا، ڈولا، ایہہ رہا۔ او بھائی، اوہ نہیں اے، اوہ اوتھے، اوہو۔ اوہ ادھروں ہے کی اے؟ کپی بھائی۔ مشیناں دے دے۔ بھائی، ادھروں لوو تسیں کوئی مٹھیائی برفی لینی یار، اوہ پچھے جمع کر دینی، اوہ ویچنی نہیں۔ اوہ ویچن والیاں نہیں اے بھائی، اوہ اساں اپنے استعمال لئی رکھیاں۔ بھائی، اک بھیناں توں ساڈا ضائع کیتا اے، کوئی شے نہیں دتی، جیہڑی کہ ایہنے باجی، تہاڈی وجہ توں 20 کسٹمر مڑ کے چلے گئے نیں۔ بابا، توں ہے نا، ساڈی دکان توں ساریاں مٹھیاں چیزاں ملدیاں۔ ہاں، گاؤ پٹرول والی بوتل رکھی جے۔ جیہڑی شے مینوں وکھا، اوہدے نال ای کوئی لڑنا کرنا، اوہ میرے کول فیڈر جا رکھیا وا، اوہ رنگ والیاں بالٹیاں رکھیاں، مجھاں والیاں۔ بھاجی، اوہ ایہناں دی تے نہیں نا رکھنیاں، آہ ویکھو، ایہہ اودوں دے مینوں پریشان کرن ڈئے نیں۔ بھائی صاحب، جیہڑا ایہہ مٹھے کھان والے نیں۔ اور تسی کیہڑے مٹھے؟ اچھا، تہاڈے پرانے کسٹمر نیں۔ گائیڈ کرو، رکھو نا کیہڑا، کیہڑا، میں دسو، ایہہ سیرپ اے۔ آہ بھائی نے پٹرول والی بوتل منگی، اوہ وی دیندے پئے تسی بھائی۔ اوہ والی جیہڑی، بھائی آکھیا دے دیو، بھائی باہر نہیں لبھدا پیا پٹرول۔ نہیں، جامِ شیریں دے۔ کیہڑے جنگلاں چوں آئے جے تسی؟ آہ جامِ شیریں دی بوتل، روح افزا جے۔ ایہہ سانوں پتا، اوہ رنگ والی بالٹی ہو۔ اوہ بالٹی وی لیاؤ۔ اوہ پینٹ والی بالٹی بھائی دے دے اک۔ اصل وچ دیکھو، رنگ والی بالٹی انج نہیں ہوندی۔ کوئی سانوں گائیڈ کرے نا، کی اے، کوئی آہ دیکھو۔ اگے لکھیا سارے رنگ، کیہڑا رنگ چاہیدا۔ ہاں، صحیح۔ اوہناں نوں دسو کہ ایہہ کیک تیار کرن واسطے نا۔ باجی، اوہ سمجھدے نہیں اے، تے میں دسیا ایہناں نوں سارا، دسیا کہ کیک والا پیسٹ۔ ہاں۔ آہ ویکھو، اس طرح تے لڑدے نیں پئے۔ پورا سفر کر کے آئے نیں ساڈے کول، تے تسی اوہناں نال ڈیل کرو نا۔ گجرانوالے بیکری نہیں اے؟ اوہناں تہانوں کوئی شے دتی ہوندی تے تسی ایڈی دور آؤندے؟ بیٹری اوہ اے۔ تہاڈے پیار دی دوائی دا کوئی غلط نہیں کرو، صحیح نا۔ چنگا پیار تسی بحال دے تے۔ لیکن ساڈے سینئر سیلز مین نیں، تہانوں اس توں اوہناں نوں ڈیل کرن واسطے کھڑا رہیا اے۔ جی بھائی۔ ہے نا، تے سانوں آپ ہووے۔ ہاں، وال وی ہو جان گے جیہڑے نہیں اے۔ پیسا کون سا ڈالنا ہے، بیسن کا یا میدے کا؟ تساں کوئی چیز لینی اے، کوئی نہیں کوئی۔ سٹیپلر سوئیاں دیو۔ او بھائی، اوہ تسی ایتھوں کوئی کھان والی چیز لوو، سوئیاں اسی اپنے ڈبیاں نوں لانے آں، ڈبے بند کرنے آں اوہناں دے نال، سٹیپلر نال۔ او بھائی، کیہڑے میٹر دے پیپراں وچ بیٹھا اے نا، دسو، سٹیپلر تے دے کرو، والاں دے کم آؤندے۔ بھائی، اوہ بچیاں والا جھولا تے دے آئے سانوں، چھوٹا سا۔ تساں کوئی چیز لینی وی اے کہ صرف پریشان ہی کرنا اے مینوں؟ نہ، وکھاؤ صحیح یار، تے گائیڈ کرو۔ کدے اسی کڑی بنا لو۔ کنے کو سال دا بچہ دے موبائل اے؟ بھائی، کتھوں آئے جے تسی، ہیں؟ دسو تسی۔ ایہدے میرے خیال چ 0 بچہ بھائی، 0 کر کے نا، ایہہ جیہڑے مطلب لیول والے لوک ہوندے نیں، ایہدے وچ مٹھیائی پیک کروا کے گفٹ کردے۔ ساڈا لیول نہیں ہیگا۔ چنگا لیول اے تہاڈا۔ بابا، سمجھنا سی اپنے آپ نوں۔ ساڈے نال ماحول کرنا۔ ہاں، نہیں۔ کھانا کھانے کوئی چل نہیں۔ ایہہ اکھ پترا جاندے نیں ایہناں نے۔ تے ساڈے نال جی امجد شبیر بھائی موجود نیں تے اسی اس وقت موجود ہاں شبیر سویٹس تے جی۔ ماشاءاللہ ایہناں دا اک معیار اے تے ماشاءاللہ دو برانچاں نیں بھائی تہاڈیاں، تے کتھے کتھے برانچاں نیں، ذرا تسی سانوں دسو۔ تے ساڈی جیہڑی والد صاحب نے سٹارٹ کیتی سی، اوہ ریل بازار دے وچ اے۔ اچھا، اچھا۔ ہاں، ریل بازار گلی دے وچ اوہناں نے اج توں، یعنی کہ 1986 توں تے میں بہنا شروع کیتا اے۔ واہ۔ ویسے میری پیدائش توں پہلوں دی اے، 1970۔ مطلب تہاڈے والد صاحب نے ایہہ کم سٹارٹ کیتا سی پہلے۔ ہاں، ماشاءاللہ۔ تے ہن الحمدللہ تے رہیا، دو برانچاں نیں، بلکہ تیسری اسی ہن جناح بائی پاس تے گوجرانوالے چونک تے وچ نا۔ نا، ماشاءاللہ۔ حافظ آباد۔ حافظ آباد دے وچ۔ حافظ آباد ہی رہنا، سارے پنڈ وچ نہیں ہونا۔ بس ایہہ فی الحال حافظ آباد نوں کور کر دئیے۔ تے ساڈے کول کول وی بھائی اک بنا لو، کیونکہ سانوں تہاڈی رس ملائی بڑی اچھی لگی اے، تے لیندے رہواں گے۔ رس ملائی انشاءاللہ تہانوں ایہہ وی پہنچدی رہے گی۔ ماشاءاللہ، ویسے وی بھائی اک معیار واقعی سنیا سی، لیکن اج ٹیسٹ وی کیتا تے واقعی پتہ چلیا۔ تے بھائی تہاڈی سب توں زیادہ کی مشہور اپنی جیہڑی تسی تے خاص تیار کردے او؟ ساڈی نا کوئی وی چیز جیہڑی اسی اوہ پیور بنانے آں۔ آپ ہی بناندے او؟ ہاں جی، مصالحیاں توں بغیر، کیمیکل توں بغیر، ڈرائی دودھ وغیرہ کوئی چیز نہیں استعمال کری دی، خالص دودھ آپ لے کے چیزاں تیار کرنے آں۔ حلوہ جات نیں، برفی اے، قلاقند اے، باقی رس گلے، گلاب جامن، رس ملائی، سردیاں دے وچ گاجر دا حلوہ ہوندا اے، اچھا۔ انڈے دا حلوہ ہوندا اے سپیشل۔ تے باقی بیکری دا اسی ہن سٹارٹ لیا تقریباً 4 سال پہلوں۔ اچھا۔ جدوں برانچ بنائی اے تے قتلگڑھ چونک دے وچ، تے کیک ساڈے سپیشل ہوندے نیں۔ ماشاءاللہ۔ تے بھائی، ایہہ جیہڑی سویٹس وغیرہ کوئی وی، تسی شادی بیاہ تے اگر کوئی آرڈر تے تیار کر۔ بہت شکریہ امجد بھائی۔ اچھا جی، تہانوں ساڈی ویڈیو کیسی لگی، تسی لازمی کمنٹ کر کے دسنا اے۔ کوئی اچھی جیہی ویڈیو لے کے فیر تہاڈے سامنے اسی حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔